سجنو تے بیلیو، کہندے گڑ نالوں عشق مٹھا تے عشق نالوں مٹھی چاہ۔ چاہ یعنی جیہنوں چاہت کہندے آ۔ سجنو تے بیلیو، تسیں دیکھدے پئے او پنڈ دیاں گلاں، ڈاکٹر افتخار آفیشل یوٹیوب چینل تے۔ اسیں اج پہنچے آں پنڈ دے اک بیلنے تے، تے تہانوں وکھاؤنے آں کہ سجنو تے بیلیو تے مترو، گڑ کیویں بندا، کنی محنت ایہناں دی، تے ایہناں نوں اوہدا صلہ کوئی نہیں ملدا۔ تے اسیں ڈاکٹر افتخار دے نال تے اوہدی ٹیم دے نال، وحید بھائی تے نوید جٹ دے نال پہنچے آں اک دور دراز دے پنڈ دے وچ اک ویلنے تے۔ تے ہن اسیں تہانوں وکھاؤنے آں سجنا، ایہہ ویکھو گڑ آ، ایہدا پراسس ایتھوں شروع ہوندا جے کہ ایہہ سجنو گنے پئے نیں، ایہنوں گنے کہندے نیں، کماد۔ ایہہ پیٹر انجن آ سجنو، اس پیٹر انجن دے نال ایہہ چلدا تے ایہنوں کہندے نیں ویلنا۔ ایہہ ویکھو سجنو، ایہہ ویلنا سجنو، ایتھوں ایہدے وچ گنے لائے جاندے نیں ایتھوں۔ اوہ کہندے نا، پھس گئی جان شکنجے اندر، جوں ویلنے وچ گنا۔ تے ایہہ میرے سجنو تے بیلیو، ایہہ آپاں پہنچے آں ایتھے ویلنے تے۔ ایہہ ایتھے ایہہ رات نوں سردی توں ایتھے بہندے نیں تے ایہہ چبھے نیں سجنو ایہناں نے بنائے ہوئے۔ ایہہ سجنو گنیاں دی روہ، جیہنوں ایہہ بازاراں چوں تسیں پیندے او، ایہہ کڈھ کے ایتھے پائی ہوئی، ایہدے اتے نا میل آئی ہوئی جے، ایہہ میل لاہ کے تے ایس ڈرم چ پاؤندے نیں۔ ایہنوں سجنو کڑاہا کہندے نیں۔ ایہدے وچ رس پکدی آ، پک کے تے فیر اگے جاندی سجنو اوتھے گنڈ اوہنوں کہندے نیں۔ اوہدے وچ فیر گڑ بندا تے گڑ بازاراں چ آؤندا تے فیر تسیں لے کے کھاندے او۔ ایہہ کڑاہا، ایہہ سجنا، ایہہ ماڈرن دور آ گیا سجنا، ایہہ جلدی دا کم آ، دو چبھے لائے نیں اس واسطے کہ کم جیہڑا نا اوہ جلدی نبڑے۔ ایدھر وی سجنو گڑ پیا تے ایہہ میرے بھائی تے ویر نیں، ایہہ جیہڑے جھوکدے پئے نیں، ایہناں نوں پچھدے آں۔ ایہہ ویر، کی ناں جے تہاڈا؟ میرا نام امیر حمزہ۔ امیر حمزہ، امیر حمزہ بھائی، ایہہ کنا کو اوکھا کم جے؟ بہت اوکھا کم اے۔ ایہہ جیہڑا تسیں گڑ بناؤندے او، زمیندار نوں مل ملدا ہے جے ایہدا؟ کوئی فائدہ نہیں ملدا، ایہہ دھکے ہی آ سمجھو۔ دھکے ہی نیں۔ ہاں جی۔ یعنی تسیں سردی چ وی ایتھے مردے او تاں ملدا کچھ نہیں۔ رات 4 وجے اٹھی دا اے، شام 9 وجے ویہلے ہوئی دا، 400 روپیہ دیہاڑی پیندی اے۔ 400 روپے۔ تے ایہہ کیمیکل نہیں ایہہ چ پاؤندے، کیمیکل توں پاک ہوندا جے؟ پیندا، ہر شے پیندی اے، رنگ کاٹ، سوڈا وغیرہ۔ ٹھیک اے جی۔ کاجوان پیندا، سکلائی۔ سکلائی۔ ٹھیک اے جی، ٹھیک اے۔ چار پنج پھلکے جیہے لاہ کے لئی جاواں۔ ایہہ سجنو تے ویرو، آپاں ایہہ گڑ آ، ایہہ میرے ویراں دی، ایہہ میرے بھائیاں دی، ایہہ جیہڑے ایتھے کم کردے نیں، ایہناں دی روٹی آ گئی آ گھروں۔ ایہہ جیہنوں تسیں شہراں چ بہہ کے کہندے لنچ ٹائم، ایہہ لنچ ٹائم نہیں، انج مزدوریاں ہوندیاں نیں۔ ایہہ میرے پنڈ دے ویر، ایہہ جتھوں گڑ بنا کے تہانوں بھیجدے، تسیں سکون نال بہہ کے کھاندے او۔ ایہہ لنچ کر رہے نیں۔ ایہہ سجنو تے بیلیو، ایہہ کنا مزہ آ رہیا ایتھے کم کرن دا؟ ایہہ آ بئی چس بڑی آؤن ڈئی، رل تے گئے آں۔ رل تے گئے آں، چس بڑی آ۔ میرے ویر نوں وی ایہہ یاد کیتا ہویا، کہندا رل تے گئے آں، چس بڑی آئی آ۔ تے ایہہ سجنو تے بیلیو، ایہہ ایتھے ایہناں دے سون دی جگہ۔ ایہہ ماڈرن دور آ گیا، لائٹنگ وی کردے نیں ایتھے رات نوں نا۔ تے ایہہ ماشاءاللہ گڑ ویکھ لو کنا چٹا، ٹھیک آ۔ تے ایہہ تسیں ایہناں کولوں خرید وی سکدے او آ کے۔ تے ایہدے واسطے تہانوں منڈی یزمان دی منڈی چ آؤنا پئے گا۔ بہاولپور دی تحصیل آ منڈی یزمان، پنجاب، لہندا پنجاب۔